بانی پی ٹی I دا پمز ہسپتال وچ فالو اپ چیک اپ، متاثرہ دی بینائی لئی دوجا انجیکشن لا دتا گیا۔ ایگزیکٹو ڈائریکٹر پمز دے اعلامیے دے مطابق بانی پی ٹی I نوں اینٹی وی ای جی ایف انٹرا آرٹیریل انجیکشن دی دوجی ڈوز دتی گئی۔ کارڈیالوجسٹ کنسلٹنٹ نے ایکو کارڈیوگرافی تے ای سی جی کیتی، جیہڑی نارمل آئی۔ پمز تے شفا ہسپتال دے ماہرین دی رہنمائی وچ پروسیجر کیتا گیا۔ بانی پی ٹی I نوں فالو اپ مشورے دے نسخے دے نال ڈسچارج کر دتا گیا۔ ایگزیکٹو ڈائریکٹر پمز دا کہنا اے کہ علاج توں پہلاں، دوران تے بعد وچ مریض دی حالت مستحکم رہی۔ بانی پی ٹی I دے پروسیجر توں پہلاں سپیشلسٹ دے بورڈ نے معائنہ کیتا۔ پروسیجر لئی بانی پی ٹی I دی رضامندی حاصل کیتی گئی۔ بانی P T I follow up ہدایات دے نال واپس اڈیالہ جیل منتقل۔ وزیراعظم شہباز شریف دو روزہ سرکاری دورے اتے قطر اپڑ گئے۔ دوحہ ایئرپورٹ اتے قطر دے وزیر مملکت خارجہ امور ڈاکٹر محمد بن عبدالعزیز الخلیفی نے استقبال کیتا۔ نائب وزیراعظم اسحاق ڈار، وفاقی وزیر عطاء اللہ تارڑ، معاون خصوصی طارق فاطمی وی نال سن۔ وزیراعظم امیر قطر شیخ تمیم بن حمد الثانی نال دو طرفہ ملاقات کرن گے۔ وزیراعظم 2 مارچ توں روس دا دورہ کرن گے۔ روسی صدر ولادیمیر پیوٹن نال ملاقات ہووے گی۔ اک اک شہید دے خون دا بدلہ لتا جائے گا، ہن صرف جنازے نہیں چکاں گے، بھرپور جواب دیواں گے۔ حکومت نے افغانستان وچ فوجی کارروائی اتے باضابطہ موقف سینیٹ وچ پیش کر دتا۔ وفاقی وزیر طارق فضل چوہدری نے آکھیا، پاکستان نے افغانستان دے تن صوبیاں وچ مختلف تھاواں نوں نشانہ بنایا۔ تورالائی، بنوں تے باجوڑ وچ ہون آلے حملیاں دے تانے بانے افغانستان نال ملدے نیں۔ مذاکرات دے دوران طالبان حکومت نے 10 ارب روپے دا مطالبہ کیتا۔ اسی 10 ارب دے بدلے گارنٹی منگی۔ طالبان دہشت گردی دے خاتمے دی گارنٹی وی نہیں دے رہے سن۔ ایران وچ فیر مظاہرے پھٹ پئے۔ تہران دی جامعات وچ طلبہ دا تیجے دیہاڑے وی احتجاج۔ امیر کبیر یونیورسٹی وچ وی طلبہ تے حکام وچکار جھڑپاں۔ بعض طلبہ نے شاہ دے دور دے ایرانی پرچم وی لہرائے۔ ایران سرنڈر دا مطلب نہیں جاندا، اپنی سرزمین دی خلاف ورزی قبول نہیں کراں گے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا کہنا ہے، ایران نوں لمبے تے تھکان دین آلے مذاکرات نال کوئی فائدہ نہیں، کوئی وی امریکی کارروائی جارحیت سمجھی جائے گی۔ ایرانی نائب وزیر خارجہ دا کہنا ہے کہ کسے نویں جارحیت دے نتائج اک ملک تئیں محدود نہیں رہن گے۔ سکیورٹی فورسز دا پشین وچ انٹیلی جنس بیسڈ آپریشن، خودکش حملہ آور سمیت فتنہ الخوارج دے پنج دہشت گرد ہلاک۔ خودکش بمبار نے فائرنگ دے تبادلے وچ خود نوں دھماکے نال اڈا دتا۔ I S P R دے مطابق ہلاک دہشت گرد علاقے وچ دہشت گرد کارروائیاں وچ ملوث رہے۔ صدر، وزیراعظم تے وزیر داخلہ دا کامیاب کارروائیاں اتے فورسز نوں خراج تحسین۔ دوجے پاسے ڈیرہ اسماعیل خان وچ وی سکیورٹی فورسز نے آپریشن کیتا۔ I S P R دے مطابق شدید فائرنگ دے تبادلے وچ چار خوارج مارے گئے۔ خیبر پختونخوا دے ضلع کرک وچ ایف سی قلعے اتے کواڈ کاپٹر نے حملہ کیتا۔ پنج اہلکار زخمی ہوئے۔ زخمیاں نوں لے جان آلی ایمبولینس اتے وی فائرنگ۔ ایمبولینس وچ موجود تن زخمی شہید ہو گئے۔ ریسکیو دے دو اہلکار وی زخمی۔ ڈی پی او کرک سعود خان دے مطابق دہشت گرداں نے فائرنگ دے بعد ایمبولینساں نوں نشانہ بنایا۔ وزیراعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دی واقعے دی شدید مذمت۔